المرسلين اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا صدق اللہ مولانا العظیم بلغنا رسولہ النبی الکریم الامین نحن ولا ذالک لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر ہم مغرق خذ بیدینا سہل لنا اشکالنا مظہر انوار حق نور جمال مصطفیٰ نور زہرا و علی نور الحسن نور الہدا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک پڑھو سارے مل کے صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ خدائے چاند جہاں تے نبی نبی ہوئے خدائے چاند جہاں تے نبی نبی ہوئے سب کہہ لو خدائے چاند جہاں تے نبی نبی ہوئے خدائے چاند جہاں تے نبی نبی خدائے چاند جہاں تے نبی نبی ہوئے خدائے چاند جہاں تے انی بھی سردی نہیں بھی بولے ہی نہ جائے بندے کو مل کے کہہ لو خدائے چاند جہاں تے نبی نبی ہوئے نبی چاند جہاں تے علی علی نبی چاند جہاں تے نبی چاند جہاں تے علی علی حسین و حسین دی مادہ مقام کون دسے حسین و حسین دی مادہ مقام کون دسے جو مصطفیٰ
مصطفیٰ دی ہسی گود چ پلی ہو جو مصطفیٰ دی ہسی گود چ پلی ہووے خدائے چاند جہاں تے نبی ہووے نبی چاند جہاں تے علی علی ہووے جو گھر دگر بھی لٹاوے تے سر بھی دے دے جو گھر دگر بھی لٹاوے تے سر بھی دے دے حسین ورگا جہاں تے کیڑا سخی کہہ لو مل کے حسین ورگا جہاں تے حسین ورگا جہاں تے کیڑا سخی ہووے حسین ورگا جہاں تے کیڑا سخی ہووے حسین ورگا جہاں تے کیڑا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم شفیع معظم فخر آدم و بنی آدم ختم الرسول دانائے سبل مولا کل تاجدار ختم نبوت صاحب شمس الدہا امام الانبیاء شب اسرا کے دلہا احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا صلی اللہ علیہ وبارک وسلم دی پاک بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا انگنت نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد ہر قسم دی حمد و ثنا و تعریف دے لائق اس خالق و مالک دی ذات بابرکات اعلیٰ کریم نے جس خالق و مالک نے مینوں تے تانوں سب نو اپنے پیارے لاڈلے محبوب دی امت وچ پیدا فرما کے حضور دا امتی بنا دی درود پاک کروڑاں واری بے حد و بے حساب واری اس ذات گرامی واسطے ہے کہ خالق ارض و سمانے جدے پاک وسیلہ جلیلہ دنال پوری کائنات عالم دی بزم دی انہوں کا نو سجا دیتا ہے معزز سامن کرام برادران اہل سنت نہایتی واجب الاحترام ادب خردگان نگاہ محبت اللہ جل جلالہ منوالہ دے فضل و کرم دے نال ماہ رجب المرجب شریف دی آج 14 تاریخ تے دوسرا جمعہ مبارک آج دی مقدس تے مبارک متاخر نسبت عالیہ جو کہ کسے تعارف دی محتاج نہیں تاجدار حل عطا داماد مصطفیٰ مشکل کشا حاجت روا شیر خدا حضرت سیدنا علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم آپ دی ولادت باسعادت 13 رجب شریف نو سرزمین مکہ بیت اللہ شریف دے اندر ہوئی اس نسبت عالیہ دنال اج دے خطبہ جمعہ مبارک دی گفتگو دے اندر حضرت سیدنا علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہ الکریم دی ولادت باسعادت دا ذکر طیب انشاءاللہ کیتا جائے گا بارگاہ رب العزت دے اندر دعا ہے خالق کائنات جل وعلا حق اور سچ بات کہہ کے سنو عمل عطا فرمائے ماشاءاللہ جزاک اللہ عزیزان گرامی
دنیا اسلام دے سب تو پہلے مفسر قرآن جنہاں نے سب تو پہلے قرآن دی تفسیر فرمائی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے چچا حضرت عباس آپ دے بیٹے نے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ ابن عباس فرماندے نے کہ میریاں نظران دے اندر میری تحقیق دے مطابق قرآن مجید دیاں 300 آیتاں کنیاں 300 آیات ایک کون پہ کہندہ ہے مفسر قرآن سب تو پہلے مفسر جنہاں نے قرآن دی تفسیر فرمائی زمانہ مصطفیٰ دے اندر جنہاں دا نام حضرت عبداللہ ابن عباس ہے یہ فرما رہے نے فرماندے نے کہ میریاں نظران دے اندر قرآن دیاں 300 آیات نے جیڑیاں اللہ نے حضرت علی دی شان وچ اتاریاں میں نہیں آندھا پیا میرا کوئی فیصلہ نہیں نہ میرے کل انہا علم جیڑا علم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی آپ دے جان نثار تے وفادار حضرت عبداللہ ابن عباس کو لے آپ فرماندے نے کہ میریاں نظران دے اندر میری تحقیق دے مطابق جو میں پڑھے او دے مطابق 300 آیات نے جیڑیاں حضرت علی دی شان وچ اللہ نے قرآن وچ نازل فرمائیاں 300 آیات ان 300 آیات دے اتے اجے تک تے لوگ مغل صاحب ایس مسئلے جو پھسے نہیں پہ نکل دے کہ حضرت علی دی کچھ لوگ اجے بھی نہیں پہ مانی کہ حضرت علی دی ولادت کعبے چ ہوئی نہیں اجے تک تے امت ایس گل سے متفق نہیں پئی ہوندی 300 ایساں دی تفسیر کون کرے گا اجے تک تے ایس بات دے اتے سارے متفق نہیں ہو رہے حضرت علی پاک دی شان اجے اے نہیں سمجھ وچ آ رہی کہ اللہ داؤ مقدس گھر جس گھر دا طواف کوئی نپاک نہیں کر سکدا کوئی پلیت جس گھر دا طواف نہیں کر سکدا اس پاک گھر دے اندر جڑا تشریف لے آیا ہے او دیاں پاکیاں کتنیاں کو نے تو دیاں طہارتاں کتنیاں کو نے میں وقت دے مطابق چند آیات توڑے سامنے جناب حضرت علی پاک دی شان وچ پڑھاں گا سنن دے موڈ وچ ہے ایک دفعہ سارے کہو سبحان جناب حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم دی شان دے اندر اللہ کریم نے اپنے پاک کلام دے اندر ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا قرآن پاک دی دوسری آیت مبارکہ حضرت علی دی شان دے اندر وَيُطْعِمُونَ الطُّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا قرآن پاک دی تیسری آیت حضرت علی دی شان دے اندر انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة قرآن کریم دی چوتھی آیت مبارکہ جناب حضرت علی دی شان دے اندر یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین
قرآن کریم دی 5ویں آیت حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم دی شان دے اندر رب کائنات نے فرمایا هو الذی ایدک بنصرہ وبالمؤمنین۔ قرآن کریم دی 5ویں آیت حضرت علی دی شان دے اندر فرمایا والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ قرآن کریم دی 6ویں آیت حضرت علی دی شان دے اندر فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ جزاک اللہ۔ 6 آیات مبارکہ میں وہ تواڈے سامنے پڑھیاں نے جڑیاں جناب مولا مرتضی مشکل کشا شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ دی شان دے اندر اللہ نے قرآن کریم دے اندر نازل فرمائیاں، آپ دے مقام دے اندر آپ دی عزت اور رفت نو بلند فرمایا۔ رب کائنات نے جدی شان دے اندر قرآن دیاں آیتاں پھر میری تے تیری محتاج و شان نہیں ہو سکتی کہ میں تے تو بیان کریے تائیوں معاملہ بہتر ہے نانا جدے رتبے اللہ قرآن وچ بلند کرے۔ میں تے کہنا ہونا ساری دنیا علی نو چھوڑ دے، علی دا جاندہ کچھ نہیں، جنوں علی چھوڑ دے او دا رہندہ۔ ساری دنیا علی نو چھوڑ دے، ساری دنیا علی نو چھوڑ دے، علی دا جاندہ کچھ نہیں پر جنوں علی چھوڑ دے۔ کون علی؟ بدر منیر علی، کہو ذرا اچھی، بدر منیر علی، بدر منیر علی، صحابہ دا مشیر علی، نبی دا وزیر علی، سنیاں دا پیر علی۔ میں آپ دی پیدائش مبارک تو میں بات نو آغاز کر رہے ہیں، آپ دی پیدائش مبارک تو 1 سال پہلا، کتنے سال پہلے؟ 1 سال پہلے، 1 سال پہلے آپ دے والد گرامی جناب ابو طالب آپ ملک شام تشریف لے گئے، ماشاءاللہ ملک شام آپ گئے تجارت کرنے۔ تو آپ جس وقت ملک شام پہنچے تھے کسی نے دسیا کہ جناب ایتھے ایک بندہ جے جدی عمر جے 190 سال، کنی عمر ہے؟ 190 سال دی عمر ہے۔ تے 190 سال دی عمر جس وقت سنیا نا جناب ابو طالب نے تے آپ نو شوق ہویا جیڑا بندہ ایڈی وڈی عمر دا ہوئے نا او دے کولوں کوئی گل چنگی ہوئی ملدی۔ سمجھداری دی علامت بھی ہے یہ ہمیشہ بزرگاں نال اپنی سنگت رکھنی چاہیے دی وڈیریاں نال۔ تے جناب ابو طالب نے فرمایا کہ میں اودی جا کے زیارت کرنا، انہوں جا کے ملنا۔ آپ ملن واسطے ٹر گئے۔ وہ مشرم بن وعید
वईब ओहदा नाम है, अपने बाग विच बैठा होया सी। जिस वक्त जनाब अबू तालिब ओहदे सामने गए, ओहदे कोल बैठ गए, उन्हें इंज करके ना देखिया, जनाब अबू तालिब वाल देख के पुछदा मन अंता तू कौन है? आपने फरमाया मैं अबू तालिब हां। कहने लगा कित्थों दा रहने वाला है? आपने फरमाया मैं सरजमीन मक्का दा रहने वाला। पहले तो जिस वक्त उन्हें मक्के का नाम सुनिया ना, उठ के खड़ा हो गया, खड़ा होके उन्हें हाथ बांध लिया। उन्हें पूछा मक्के दे केड़े कबीले चो हैं? आपने फरमाया मेरा कबीला बनु हाशम है। उस वक्त करीब होके दोवां हत्थां नाल सिर फाड़ के ना ते हजरत अबू तालिब दा मत्था पे चुमदा है, मत्था चुम के ते आंदा है कि तेरा नाम अबू तालिब है, तू ते बड़ियां बरकतां वाला बंदा है। दूजी गल ए वे कि मेरी दुआ अल्लाह ने बड़ी छेती कबूल कर ली है। आपने फरमाया तेरी की दुआ सी जेड़ी कबूल हो गई है? कहने लगा मैं कल ही दुआ कीती सी, या अल्लाह 190 सालां दा हो गया, मौत करीब हो गई है ते मैनू मरण तो पहला या ते मक्के पहुंचा दे या मक्के दा कोई खास बंदा मैनू मिला दे। ते चलो मैं ते नहीं पहुंच सकिया ते तुसी तशरीफ ले आए हो ते तुहाडे तो खास भी कोई नहीं हो सकदा। मैनू एक गल ते दसो। जनाब अबू तालिब कहने लगे की गल है? कहंदा मैनू इन्ना दसो कि हजरत अब्दुल मुत्तलब इन्हां दे सारी औलाद ही बड़ी सोहनी है। आपने फरमाया हां असी ओदी औलाद हां और अल्हम्दुलिल्लाह सारे खूबसूरत ने, जवान ने, अच्छे ने, अखलाक वाले ने। कहने लगा कि अब्दुल्ला दी ना सारी औलाद विचों दो पुत्र बड़े अनोखड़े। सुनते हो पैके नहीं? मैं जरा धीमे लहजे नाल तुहानू थोड़ा बात समझाना चाहना, फिर इंशाल्लाह सारा ज़ौक़ करांगे पूरा। कहने लगा कि दो पुत्र बड़े अनोखड़े ने। हजरत अबू तालिब पूछते ने वो केड़े? कहने लगा एक दा नाम अबू तालिब है ते एक दा नाम अब्दुल्ला है। अब्दुल मुत्तलब दे पुत्र ने, एक दा नाम अब्दुल्ला है ते एक दा नाम अबू तालिब है। पूछया कि उन्हां दुआं च अनोखड़ी गल केड़ी है? कहने लगे कि उन्हां दुआं च ओ मुशर्रम बिन वईब 190 सालां दा बाबा कहने लगा कि उन्हां च अनोखड़ी गल ए वे कि जेड़ा ना अब्दुल्ला ओदे वाले एक पुत्र पैदा होना है जिहदा नाम होना है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ओ नबियां दा आखिरी नबी सरदार नबी होवेगा ते अबू तालिब दे घर एक पुत्र पैदा होना है जिहदा नाम होना है अली, ओ वलियां दा सरदार होवेगा। नाले दूजी गल जेड़ा ना अब्दुल्ला दा पुत्र मुहम्मद उन्हें नबूवत दा बूआ बंद कर देना, जेड़ा क़यामत तक फिर नहीं खुलना, और नबी उस तो बाद नहीं आना। ते जेड़ा पुत्र होना ना अबू तालिब दा जिहदा नाम अली है, उन्हें वलायत दा बूआ खोलना है जेड़ा क़यामत तक बंद नहीं होना। ए गल्लां कीतियां मुशर्रम बिन वईब ने ते अबू तालिब कहने लगे गल ए वे कि अबू तालिब ते मैं या मेरा ते पुत्र अली कोई नहीं। कहने लगा हां वो भी मैं अगली गल दसना। मैनू दसो कि मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी उम्र कितनी हो गई? कहने लगे कि मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी उम्र 29 ते 30 साल के दरमियान है। 30 पूरी नहीं हुई, 29 साल है या 29 साल तो कुछ चंद माह उत्ते होगी। कहने लगा फिर ठीक है मेरे वालों अबू तालिब तेनू एडवांस मुबारक होवे। जदों उस नबी दी उम्र 30 साल होनी है ना, उदों तेनू अल्लाह ने पुत्र देने जिहदा नाम अली होना। मुशर्रम बिन वईब ने जदों सारियां गल्लां कीतियां ना अबू तालिब दे नाल ते जनाब अबू तालिब कहने लगे गल ए वे तू गल्लां ते बड़ियां लम्मियां खोल दित्तियां ने किस्से ते मैनू ए ते दस तेरियां गल्लां सच्चियां ने कि झूठियां ने? मेरी गल ते यकीन नहीं आया। आपने फरमाया पूरा यकीन मैनू तेरी गल दा नहीं आया। कहने लगा कि तुसी कोई गल ऐसी करो ते मैं पूरी करां ते तुहानू यकीन आ जाएगा। आपने फरमाया तेरे बाग एक अनारां दा बूटा लगा है? कहने लगा हां लगा है, तो सुक्का पिया। आपने फरमाया दुआ कर खां हरा हो जाए ते अनार भी लग जाए ते वो अनार पक भी जाए। जे ते तेरी दुआ ये हो गई पूरी ते मैं समझांगा जेड़ियां तू कीतियां ने भी सच्चियां।
میری گل دی سمجھ بھی آ رہی کہ آ رہی؟ کہنے لگا جی لو جی یہ تے گل ہی کوئی نہیں. انہیں ہاتھ چکے نا چوئی تکی صاحب ہاتھ چک کے دعا کی تھی. دعا مکن تو پہلا بوٹا بھی ہرا ہو گیا تے انار بھی لگ گئے. کہنے لگا ہاں جی آپ نے فرمایا تھے سب کچھ ہو گیا ہے. انار توڑ کے ابو طالب دے گود وچ رکھیا تے جناب ابو طالب نے انار کھادا نہیں. پوچھیا پہلو دس ہوئے دعا ایڈی تیرے کول ڈاڈا وسیلہ کیڑا ہے تیرے رب نے موڑی نہیں. ہن دساں انہیں کی وسیلہ دسیا سی. ومن دخله كان آمنه ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. میں بیت اللہ دا طواف پہ کرنی ہوں. جدو حجر اسود تو طواف شروع کیتا ہے طواف کرن دا انداز بھی کیسا ہے. طواف سامی کیتے ہونگے. طواف منو بھی اللہ نے نصیب فرمایا ہے. پر نبی دی چچی حضرت علی دی امی طواف کی میں کر دیا نے. اگے اگے نبی ہے پچھے پچھے علی دی امی ہے. اگے اگے امام الانبیاء نے نبیان دے سردار نے. پچھے پچھے جناب حضرت فاطمہ بنت اسد نے فرماندیاں نے. جدو ایک چکر پورا ہو گیا ہے نالے دیدار مصطفیٰ کرنیاں نالے خدا دے گھر دا طواف کر. ایک طواف مکمل ہو گیا پھر دوسرا مکمل ہو گیا. فرماندیاں نے جدو تیسرا طواف کرنیاں پئی تے میں تیسرے طواف تے منوں محسوس ہویا جی میں درد شروع ہوئی ہے. بچے دی آمد دا وقت ہون لگ پیا ہے. میں کہنی ہاں میرے کو طواف پورا نہیں کیتا جانا. حضور فرماندے نے چچی جان کوشش کرو چوتھے چکر نو جس وقت حجر اسود تو لے گئے بیت اللہ شریف دا دروازہ پھر حتیم کعبہ پھر رکن شامی پھر رکن شامی تو بعد رکن یمانی تے آئیاں نے. ایک کعبہ شریف دے کونیاں نو مغل صاحب ایک نو کیا جاندہ رکن شامی. کیوں وہ کونا شام دی طرف ہے. ایک کونے نو کیا جاندہ رکن یمانی وہ کونا یمن دی طرف ہے. اس کونے تے جس وقت حضرت بی بی فاطمہ بنت اسد حضرت علی دی امی جان آپ فرماندیاں نے میں پہنچیاں تے میں بیٹھ گئیاں. حضور نے پیچھے ویکھیا چاچی طواف کیوں نہیں کر دیاں پئیاں. فرمایا بیٹا میرے کو ہن چلیا نہیں جاندا. انہیں محسوس ہوندا ہے بچے دی پیدائش دا ویلا ہے میرے کو گھر بھی نہیں جایا جانا. بس اجے سوچی پئی ہویاں کعبے دی دیوار پھٹیے آواز ہوندی ہے فاطمہ اندر آ جا آن والا رب نو بھی پیارا ہے رب دے رسول نو بھی پیارا ہے. جس وقت کعبے دے اندر داخل ہو گئیاں اس کعبے دی شان کی ہے ذرا توجہ فرمانا. کوئی نہ پاک اس کعبے دا طواف کر سکدا. کوئی نہ پاک کعبے دے اندر داخل ہو سکدا. پھر میرے کو لمیاں گلاں کوئی نہیں. سجاد مغل صاحب میں اینا کماں گا علی میں تیری طہارت دا بیان کتھوں لے کے آواں. جس کعبے دا طواف کوئی نہ پاک نہیں کر سکدا اس کعبے دے اندر علی آ رہے نے. پھر میں کیوں نہ کما بس تو ہے اہم نور تیرا نور کا تو ہے نور تیرا سب نور کا تیری نسل پاک میں ہے تیری
تیری نسل پاک میں ہے بچہ نور کا سب کہہ لو تیری نسل پاک میں ہے بچہ نور کا تو ہے عین نور تیرا مختلف تاریخ دانہ نے لکھیا کسے لکھیا 3 دن کسے لکھیا 4 دن کسے لکھیا 7 دن تک حضرت فاطمہ بنت اسد اندر رہیاں نے پھر کعبے تو باہر تشریف لے آئیاں نے اپنے گھر گئیاں نے حضور نو پتہ چلیا میرے حضور تشریف لے آئے نے آکے مبارک دیتی چاچا جی مبارک ہوئے چچی جان مبارک ہوئے اللہ نے توانو لال عطا فرمایا حضرت فاطمہ بنت اسد کہتے ابو طالب مبارک دی خیر مبارک بھی کہہ رہے ہیں نال اکھاں چو اتروں نے چہرے تے مسکراہٹ نہیں آ رہی حضور پوچھ دینے چاچو جی چاچی جان رون دی وجہ کی ہے تسی خیر مبارک خوش ہو کے کیوں نہیں کہندے بے کہنے لگے بیٹا محمد تے نکی دسیے پتر تے بڑا سونا ہے پر اکھاں تو محروم میں اکھاں کوئی نہیں نبینا پیدا ہویا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا چچی نہیں ہو سکتا ویر میرا ہوئے اکھاں تو نبینا ہوئے چچی جان ہو نہیں سکتا فرمایا پترا آپ ویکھ لے نبوت نے گود اگاں بدائی ہاتھ اگاں پھیلائے نے تے جناب فاطمہ بنت اسد نے بلیاں دے سردار نو نبوت دی گود وچ رکھیا ہے بس رکھن دی دیر جناب علی دا چہرہ جس وقت چہرہ مصطفیٰ ول ہویا ہے اسے ویلے علی نے اکھاں کھولیاں نے جس وقت اکھاں کھولیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے چچی جان تسی کہہ رہیاں ہو کہ علی اکھاں نہیں کھول دا ان تے اکھاں کھولیاں نے بڑا سونا میرا ویر ہے میرا کیتا ہے عالم عشق دے اندر حضرت علی نے وعدہ کیتا ہوئے گا یا اللہ جٹیاں شانہ والا نبی تو بھیجیا ہے جٹیاں شانہ والا نبی نبیاں دا سردار ہے میں عالم عشق دے اندر وعدہ کرنا وا میں انی دیر تک اپنی ماں دا چہرہ نہیں دیکھاں گا اپنے باپ دا چہرہ نہیں دیکھاں گا بیت اللہ دیاں دیواراں نہیں دیکھاں گا جنی دیر تک مصطفیٰ دا رخ بدوہا نہیں یا رسول اللہ زندہ باد انی دیر تک میں ماں دا چہرہ نہیں ویکھاں گا باپ دا چہرہ نہیں ویکھاں گا بیت اللہ نہیں ویکھاں گا اے وفا کیتی حضرت علی نے حضور دے نال تے وفا دا بدلہ کی ہوندا ہے بولو وفا دا بدلہ وفا ہوندا ہے جیڑا وفادار ہوئے اس نے وفاداری کرنی چاہیے کہ حضور نے اس وفا دا بدلہ انج دیتا فرمایا علی تو میرا مکھ ہر شے تو پہلا ویکھیا ہے اسی قیامت تک اعلان کر چلے ہاں کہ النظر الی وجہ علی عبادہ علی دا چہرہ ویکھنا میں عبادت ہے
اسی اعلان کر چلے علی دا چہرہ ویکھنا می بولو بولو علی دا چہرہ ویکھنا می انج کہہ لے کہ جناب حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا ویر اکھاں بند سن کہ حضرت علی المرتضی شیر خدا عرض کردے نے سونیا میری تمنا ایسی میری آرزو ایسی کہ یا اللہ کلیا تو مینوں بیت اللہ وچ یا اللہ بنایا مینوں اسد اللہ میں اکھ وی اودوں کھولاں گا جدوں سامنے رسول اللہ ہون گے میں اس تو بغیر آنکھی نہیں کھولاں گا میں نے اس بات نال غرض نہیں کہ حضرت علی پیدا کتھے ہوئے نے حضرت علی پیدا کیڑی تاریخ نو ہوئے نے یہ تے گلاں ہی بڑیاں وڈیاں نے مینوں اینا پتہ ہے میرے نبی فرمایا وذکر علی عبادت علی دا ذکر کرنا میں عبادت بولو علی دا ذکر کرنا اٹھ کے بولو علی دا ذکر کرنا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے ویر نو اللہ نے تین چیزیں ایسیاں دتیاں نے جڑیاں کائنات دے اندر کسے نو عطا نہیں فرمائیاں عرض کیتی یا نبی اللہ کیا تانوں وی نہیں ملیاں اللہ دے نبی نے فرمایا نہیں او تین چیزاں مینوں وی عطا نہیں ہویاں عرض کیتی سونیا او کیڑیاں تین چیزاں کملی والیا پوری کائنات تہاڈے قدماں دے اندر ہے وہ کیڑیاں تین چیزاں نے جڑیاں تہانوں وی نہیں ملیاں اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو پہلی چیز میں تانوں دساں علی نو اللہ نے او سر دتا ہے میریاں 11 بیویاں نے میرا ایک بھی سسر جیڑا ہے علی دے سسر دی شان دا نہیں ہو سکدا فرمایا علی نو اللہ نے او سسر دیتا ہے میریاں 11 بیویاں نے امہات المومنین کنیاں نے بولو 11 بیویاں نے فرمایا میریاں بیویاں جو کسے بھی میری بیوی دا باپ نبی نہیں حضور دیاں بیویاں جو کسے دا بھی باپ نبی نہیں فرمایا علی دی بیوی دا باپ صرف نبی نہیں بلکہ نبیاں دا سردار ہے وہ نبیوں میں نبی ایسے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے آنکھوں وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے حسینوں میں ہنسی ایسے حسینوں میں ہنسی ایسے کہ محبوب خدا ٹھہرے علی دے سسر وہ نبیوں میں بولو وہ نبیوں میں نبی ایسے فرمایا علی نو اللہ نے او سسر دیتا ہے جیڑا کسے نو نہیں ملیا حتیٰ کہ میری بھی کسے بیوی دا باپ اس شان دا نہیں جیڑا علی دا سسر جس شان دا ہے دوسری چیز جناب علی نو جیڑی اللہ نے عطا فرمائی ہے جیڑی پورے کائنات تو منفرد ہے جیڑی سونیاں تو ہنومی اللہ نے عطا نہیں فرمائی فرمایا علی دی بیوی اس شان والی ہے میریاں بیویاں وچوں بھی کوئی فاطمہ دی شان دی نہیں آگے نبی کی بہار فاطمہ ہے باغے نبی بول دے چلو ہے باغے نبی کی میرے نبی دیاں 4 صاحبزادیاں میرے نبی دیاں 4 نور نظر میرے نبی دیاں 4 لخت جگر میرے نبی دیاں 4 بیٹیاں پر باغے نبی دی بہار فاطمہ ہے مولا علی دے دل دا قرار ہے جبریل تیرا پہرے دا
جبریل تیرا پہرے دار فاطمہ عرض کی تھی سونے یہ دوسری چیز ہو گئی کملی والے تیسری کیڑی چیز ہے جڑی جناب علی نو اللہ نے عطا فرمائی ہے جڑی کائنات دے اندر کسے ہور نے دیتی میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ میرے علی دے دو پتر نے ایک دا نام حسن ہے ایک دا نام حسین ہے اے ہو جے پتر اللہ نے کائنات وچ کسے نو عطا امت تے احسان علی دے بچے آئی امت تے احسان علی دے جڑا سمجھدا ہے میرے تے احسان ہے امتی بولے دوجی اپنی مرضی کرو امت تے احسان امت تے بس امت تے احسان علی دے امت تے احسان علی دے بچے آدھا امت تے مدینے تو لے کے کربلا تک یعنی زمانہ نبی تو لے کے کربلا تک ویکھ لو پھر کربلا تو لے کے ہون تک ویکھ لو اگر کربلا وچ نہ ہووے تے پھر کی دین باقی رہ جاندا ہے پھر یزیدیت پھر یزیدیت دراج نظر آندا ہے لیکن آج تینوں امن نال مسجد دے اندر بیٹھنا نصیب ہوندا ہے پھر من لے امت تے احسان علی دے آئی امت تے احسان علی دے کلمہ تے قرآن علی دے کلمہ تے قرآن دا کلمہ تے قرآن علی دے دا کلمہ تے قرآن علی دے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے ویر دی عمر جدوں 10 سال ہوئی ہے شاٹ باتاں کہہ رہے ہیں وقت نہیں کنی عمر ہوئی ہے 10 سال دا بچہ کتنا کو سمجھدار ہوندا ہے کتنا کو سمجھدار ہوندا ہے گھر دے معاملات سمجھدا ہے نفع نقصان سمجھدا ہے تے کوئی پتہ نہیں چھوٹا ہے بچہ ہے جے جدو عمر 10 سال ہوئی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر قرآن دی آیت آئی وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ اللہ نے فرمایا سونیاں تبلیغ شروع کرو یا اللہ کتھوں شروع کراں فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ اپنے رشتہ دارانوں بلاؤ تبلیغ شروع کرو اپنے رشتہ داراں تو وَخْفِضْ جَنَاحَكَ لِلْمُؤْمِنِينَ فرمایا باقی بات دیاں گلانے پہلو وانذر عشیرتک الاقربین پہلو اپنے قریبیاں نو بلاؤ حضور نے بلائے قریبی اپنے چاچے بلا لے قریبی رشتہ دار بلا لے انہاں دیاں اولاداں آ گئیاں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اظہار فرمایا لیکن کسی نے ہوتا کوئی جواب نہیں دیتا آپس اندر گلاں کرن لگ بے حضرت علی اٹھے نے ایک بچہ اٹھیا ہے جڑا قد وچ چھوٹا ہے عمر چھوٹی ہے اٹھ کے کھڑا ہو گیا ہے حضور دے کول آیا ہے آکے کہندا ہے سونیا اے منن یا نہ منن اے کچھ آکھن یا نہ آکھن سونیا میں آنا وا تسی سچے ہو سونیا میں آنا میں تو اڈے نالا حضور نے تکیا عمر چھوٹی ہے گل بہت بڑی ہے حضرت علی عرض کر دینے سونے مینو عمر وچ چھوٹا ویندے ہو واقعی چھوٹا وا عمر دے اندر پر ایک گل یاد رکھنا ہر بندہ پیچھے لڑدا ہے سونے جدوں علی لڑے گا پیچھے نہیں اگے ہو کے
سونیا علی پیچھے ہو کے لڑنا والا نہیں، علی اگے ہو کے لڑے گا. چاچے مامے تائے نہیں من دے نہ منن. سونیا میں جو ہیں وہاں سارے نے گھیرا پا لیا اور نہ کیا اس منڈے تے موڑو یہ کی آندا پیا. ساڈے جو کوئی نہیں بولیا، ایک اس جرت نال ساتھ پہ دیندا ہے. حضرت علی نو لے کے سارے سائیڈ تے ہو گئے، سمجھان لگ پے آندے نے ویکھ ساڈے وال جدو اسی نہیں بولے تو کیوں بولنا ہے پیا. حضرت علی فرماندے نے تسی کیویں بول سکدے ہو، تساں پہچانے ہی نہیں کون ہے. تو پہچان لے آئے ہیں تے چھنگ تو آواز آئی انہیں کیوں نہیں سی پہچاننا. 14 طبق او دلے دل در اینا تمبو وانگو تانے دل دریا اے سمندروں ڈونگے اتے کون دلا دیا اے جانے فرمایا تساں پہچانے ہی نہیں، تساں کی بولنا سی. تو انہوں پتہ ہی نہیں ہے کون تو آڈے نال مخاطب ہے، اللہ دا سچا رسول جے. دوجیانو اے سی کہ حضرت ابو طالب روک لین گے، وہ کہن گے میرا پتر ہے میں نو روک لینا. حضرت ابو طالب نے فرمایا علی انہاں نو چھڈ، میں تینو اختیار دینا جی میں محمد کرے اوویں تو کری. سب تو پہلی نماز جدو حضور نے پڑھائی، لے مسئلہ تینو کنے دسنا اگے آج تک بھی نہیں تسی سنیا. سب تو پہلی نماز جڑی حضور نے پڑھائی پیچھے کھلو کے کنے پڑھی سی دساں کہو ذرا سبحان اللہ. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلی نماز جڑی پڑھائی سی نا، وہ نماز آپ نے پیچھے حضرت خدیجہ نے تے حضرت علی نے پڑھی سی. مسلمانہ نے دین دی ابتدا دی پہلی جماعت ہے. مجھے آگے بات پہلی جماعت جب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے کرائی ہے، پیچھے جناب حضرت خدیجہ الکبریٰ نے تے حضرت علی مرتضی شیر خدا نے. حضرت ابو طالب نے فرمایا بیٹا علی، عرض کیتی ابو جی حکم ہوئے، فرمایا بیٹا بات ہے انہاں والا ویکھیے کی کرتے ہیں، ایک ہی آندے نے انہاں دی سنن دی لوڑ کوئی نہیں. جویں محمد کرتے نے تو اوویں کری، جویں رکوع کرن اوویں کری، جویں قیام کرتے نے اوویں کری، جویں سجدہ کرتے نے اوویں کری، جویں قرآن پڑھ لے تو اوویں پڑھی. پڑھے پھر انجدہ نال لگے نہیں کہ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے کہنا پہ گیا میرے حضور دا فرمانے فرمال قرآن مالیون بالیون مال قرآن. فرمایا قرآن علی نالے، علی قرآن نالے. فرمایا قیامت والے دن جدو سارے بچھڑ جان گے حوض کوثر تے قرآن تے علی میرے کول کٹھے آن گے. فرمایا حوض کوثر تے میرے کل دو کٹھے جڑے آن گے، ایک قرآن ہوئے گا، ایک علی المرتضی ہوں گے. حوض کوثر تے میں آواں گا تے اے آن گے، اسی جناب علی دا نام بھنگ پی کے یا جس پی کے نہیں لے دے، اسی جناب علی دا نام ناپاک جسم نہ نہیں لے دے.
اسی جدو جناب علی دا نام لینا ہوئے کیوں اے نام لینا عبادت ہے یہ میرا بھی فیصلہ ہے انہوں نے فرمایا ذکر علی عبادت علی دا ذکر کرنا عبادت ہے جدو عبادت کریے ناپاک جسم نال ہو سکتی ڈوڑیاں تے عبادتاں نہیں ہوندیاں ناپاک جسماں تے عبادتاں نہیں ہوندیاں عبادتاں ہوندیاں نے پاک جسم دے نال پاک لباس دے نال پاک وضو دے نال جدو اسی یہ کر لینے ہم پھر جناب علی دا ذکر کرتے ہیں میں کہنا ہوں علی کے چاہنے والوں کے دل کالے آپ دی شان آپ دا مقام آپ دی عزت آپ دی رفت دنیا تے کوئی ایسا بندہ نہیں جنہا یہ لاست بیان کرے بس ایک بات میں یاد رکھنا نبی کریم علیہ السلام دی بارگاہ کے اندر ایک دن جناب حضرت جبریل حاضر ہوئے ہیں آکے سلام عرض کرتے ہیں سونے توڑا کی حال ہے توڑے ویر علی دا کی حال امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جبریل مینو تے تو جاننا ہے من دس علی نو بھی جاننا ہے عرض کی دی سونے اس توڑے غلام دے چرچے صرف فرشاں تے نہیں بلکہ عرشاں تے بھی جاری کائنات کے اندر کیڑی چیز ہے جڑی علی نو نہیں جان دی کائنات کے اندر کیڑا کونا ہے جڑا علی نو نہیں جاندا کائنات کے اندر کیڑی چیز ہے جڑی علی نو نہیں جان دی سونے جتھے جتھے تیرا ذکر ہے اوتھے تیرے ویر علی دا بھی ذکر ہے جتھے سونے تیرا ذکر ہے اوتھے جناب علی دا ذکر ہے سونے ذکر اتنا بلند ہو چکیا ہے اتنا بلند ہو چکیا ہے کملی والے عرشاں دے کونے کونے کے اندر علی دا ذکر جاری ہے آپ دی سخاوت دی بات ہوئے آپ دی جرت تے بہادری دی بات ہوئے اسی کسے دی جرت تے بہادری تے اٹیک کرنے واسطے مولا علی دی شان بیان نہیں کرتے ابھی بات ہمیشہ یاد رکھنا اسی حضرت علی پاک دی شان بیان کرتے حضرت امیر حمزہ دی بہادری دا انکار نہیں کرتے جو ہے کہ نہیں حضرت علی دی شان بیان کر دے حضرت ابو بکر صدیق دی شان دا انکار نہیں کر سکتے حضرت علی دا اتنا شان تے اتنا مقام ہے کہ حضرت علی جس ہاتھ تے بیعت کرن او دا نام ابو بکر صدیق ہے بات سمجھ آ رہی کہ نہیں آ رہی اتنی شان والا جنہیں ہاتھ تے بیعت کرے جنہیں پیچھے کھلو نماز ادا کرے جنہوں امام مننے وہ دا نام جناب صدیق اکبر ہے اور یہ تے میرے نبی دی مرضی ہے کسی نے مسلح عطا فرما دیں یا کسی نے بستر عطا فرما دیں
یہ تو حضور دی مرضی ہے. کسی نے مسلح دے دیں یا کسی نے بستر عطا فرما دیں یہ دے اندر منو تینو اعتراض نہیں ہونا چاہیے. میں ایک حدیث عرض کرنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ نو آپ دا دور خلافت ہے. آپ نے نا رات نو خواب دیکھیا اور خواب دیکھیا کی خواب دیکھیا کہ نماز پڑھی ہے. نماز تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کھجوراں تقسیم فرمائیاں تے حضرت علی المرتضیٰ نے خواب دیکھیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس طرح نماز پڑھائی ہے جڑی جڑی سورت پہلی رکعت وچ پڑھی ہے وہ دوسری رکعت وچ پڑھی ہے وہ سورتاں بھی آپ نے یاد نے تے کھجوراں تقسیم کرنے والا بھی عمل آپ نے یاد ہے. صبح فجر دی نماز ہوئی نا تے حضرت عمر فاروق نے نماز پڑھائی. نماز پڑھان تو بعد حضرت عمر نے پہلی رکعت دے اندر اوہی سورت پڑھی جڑی سورت نبی پاک نے پڑھی سی جڑی حضرت علی نے سنی سی. دوسری رکعت دے اندر بھی اوہی سورت پڑھی جڑی حضرت علی نے خواب وچ ویکھیا کہ حضور نے پڑھی ہے. پھر کھجوراں دتیاں نہیں سب نو حضرت علی پاک ایک خواب وچ حضرت علی نے دیکھیا کہ حضور نے اس طرح کیتا ہے کہ صبح حضرت عمر بھی وہی کام کر دینے پہ تے دے رہے ہیں سب نو. تے حضرت علی فرماندے نے عمر مینوں ایک کھجور اور نہیں دے دیندے. سارے نو ایک ایک دیتی ہے تے مینوں بھی ایک دیتی مینوں ایک کھجور اور دے دیو. حضرت عمر فرمان لگے علی جے حضور نے دو تانوں خواب وچ دتیاں نے تے میں بھی دو ہی دے دیں. تھوڑا تے نہیں مرتبہ ویر رسول دا تھوڑا تے نہیں مرتبہ. بات ختم کر لگا تھوڑا تے نہیں مرتبہ سب کہہ لو تھوڑا تے نہیں مرتبہ ویر رسول دا بابا حسنین دا تے شوہر بطول دا تھوڑا تے نہیں مرتبہ. کوئی لب خاموش نہ رہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں حضور ہجرت کر کے مدینہ شریف تشریف لے آئے تے جڑے ہجرت کر کے صحابی آئے سن انہاں دے تے رشتہ دار رس گئے سن سارے نے مسلمان بھی نہیں سن. حضور نے بھائی چارہ قائم کیتا. کسی مہاجر نو کسی انصار دا بھائی بنایا کسی انصار نو کسی مہاجر دا بھائی بنایا. ہاتھ پکڑا دیتے. جدوں جناب علی دیواری آئی عرض کیتی سونیا سارا نو بھرا بنا چھڑیا جے مینوں تے کسے دا بھرا نہیں بنایا. حضور نے ہاتھ بڑھیا فرمایا انت اخی فی الدنیا والآخرہ. علی تو میرا ویر ہے دنیا وچ بھی تے آخرت وچ بھی. ایتے ایک مسئلہ قابل غور ہے جنہوں حضور آکھن میرا ویر ہے پوریاں کتاباں چھان مارو کہ اس فرمان تو بعد حضرت علی نے بھی کدی حضور نو بھائی آکھیا ہوگا. جتھو جا کے مسئلہ مرضی پوچھ لو جدو حضور نے کیا دیتا ہے علی تو میرا ویر ہے. حضرت علی نے کدی نہیں آکھیا بھائی جان اے کام میں بھائی جان اے معاملہ ہے بھائی جان اے مسئلہ ہے. نا جدوں کام پہ آئے ادوں ہاتھ بن کے عرض کیتی ہے یا رسول اللہ انظر حالم. یہ مطلب یہ نہیں حضور نے جو کہتا ہو جی میں قل انما انا بشر مثلکم دی آیت لے کے تے دلیل بنا کے جدو حضور خود پہ آندے نے میں بشر ہاں تے حضور ہی پہ آندے نے تینوں تو نہیں اختیار دیتا وہ تینوں تو نہیں اللہ نے آکھا تم ہی آکھ حضور بشر نے وہ تے حضور اپنی زبان تو پہ کہندے نے. اسی طرح میرے نبی نے فرمایا انت اخی فی الدنیا والآخرہ. علی تو میرا دنیا وچ بھی ویر ہے علی آخرت وچ جدوں کوئی رشتہ نہیں ہوئے گا علی تو میرا اودوں میں ویروں میں. آخری باری سارے کہلے مل کے تھوڑا تے نہیں مرتبہ تھوڑا تے نہیں مرتبہ ویر رسول دا بابا حسنین دا تے شوہر بطول دا. مرتبے گٹان والے آپ محک جان گئے
مرتبے گٹان والے آپ محک جان گے اج نہیں تے کل سارے سب کہہ لو مل کے اج نہیں تے کل سارے علی علی کہن گے بس علی علی کو بس علی علی کو غم تیرے مک جان گے بس علی علی کو غم تیرے مک جان گے غم دے طوفان ویکھی آپے رک جان